ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم سیٹی دی آواز بند کرو بیس تھوڑی دی وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا
فخر انسانیت محسن عادا، یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، اور میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلبہ اکرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک، جو ایک درس و تدریس دا سلسلہ ہے، جس طرح ایک سبق یاد کیتا جاندا ہے، رل مل کے اسی لوگ سبق یاد کرنے یا پڑھنے پڑھانے دا سلسلہ ہے، اللہ تعالیٰ انہوں اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ میرا ناچیز اپنا جے طالب علم دا بیان کرنا اور جناب دا پیار محبت دے نال جی سماعت فرمانا، اللہ سونا اپنی رضا رحمت نال یہ ساڈا ایتھے مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو توجہ فرمانا، اللہ اکبر، اج دا سبق جڑا اسی پڑھنا ہے، لوگ اسلام تے قبول کر لیندے نے، کلمہ پڑھ لیندے نے، لیکن اس کلمے تے پکیاں رہنا یہ بہت بڑا مسئلہ ہے، اگو پھر کلمہ بھی پڑھی رکھنا تے دین بھی اپنی مرضی دا اپنائی رکھنا، جس بات تے عمل دل کرے کر لیا، نہ دل کرے نہ کیتا۔ لہذا ہن توجہ نال بات نو سننا ہے کہ دین دے اتے پکیاں رہن والا مسئلہ استقامت فی الدین، توجہ فرمانا، استقامت فی الدین، دین دے اتے پکیاں رہنا، اللہ دی توفیق نال اے دین دے اتے استقامت والا مسئلہ بیان ہوئے گا۔ اللہ کریم نے قرآن مجید اندر بڑے ہی پیارے انداز نال ارشاد فرمایا، بس کر دیو ایک جگہ سے بات جما دیو، جی میں عرض کر رہا سا، اللہ نے قرآن مجید اندر ان لوگوں دے بارے اندر کیسا پیارا انداز اختیار فرمایا، اللہ نے فرمایا جی، ان الذین قالوا ربنا اللہ بے شک او لوگ جڑے ایک ویری آنکھ لیندے نے اللہ دے بارے اندر، ربنا ہمارا رب، اگر ملا کے پڑھو گے تے ربنا اللہ، ساڈا رب اللہ ہے، پھر اس بعد ثم استقاموا، دیتے ڈٹ جاندے نے، پکے ہو جاندے نے۔ عرش والے نے اعلان فرمایا آخر تے میں ایک اور مقام تو اسے چیز دی تفسیر دا قرآن پاک پڑھاں گا، ادھر ویکھنا، اللہ نے اس آیت اندر فرمایا ہے، فلا خوف علیہم ولا هم یحزنون۔ قرآن جے قرآن، اللہ فرما دے نے انہاں نوں ڈرنے دی لوڑ نہیں، غم کھانے دی لوڑ نہیں، خوف اپنے واسطے ہویا کردا، حزن دوسرے واسطے، اللہ والے دوسرے دے وی ہمدرد ہویا کردے نے۔ جڑا دین، اے تے نقطہ کدی وی نہیں ذہن چ، نہ میں بیان کیتا نہ تہاڈے، بعض چیزاں الہامی ہوندیاں نے، اتفاق نال تفسیر ذہن اندر آندی ہے۔ یعنی اللہ کریم نے فرمایا، فلا خوف علیہم ولا هم يحزنون، فرمایا نہ انہاں نوں اپنے بارے اندر ڈرنے دی لوڑ ہے، خوف کھانے دی لوڑ ہے، نہ دوسرے دے بارے اندر غم کرنے دی لوڑ ہے۔ یعنی حزن بندے دے دل اندر، دوسرے دے بارے اندر، پورے قرآن مجید اندر جتھے بھی لفظ حزن دا لفظ آیا، وہ دوسرے دا غم، دوسرے دے بارے اندر خوف، اپنے واسطے آیا تے خوف دا لفظ آیا۔ یعنی مومن او اے جڑا جویں اپنے بارے دے اندر جو چیز دل
دل اندر رکھدا ہے اپنے دوسرے مسلمان بھائی دے بارے اندر بھی اوہی دل اندر خانہ رکھے اوہی بات دل اندر رکھے اے سیکھنا میں عرض کر رہا سا میرے پیارے ویر غور فرمانا اللہ کریم نے جو قرآن مجید اندر بیان فرمایا ہے اللہ فرما دے نے کہ ان الذين قالوا ربنا الله واہ واہ قرآن ایک باری پھر کہہ دو سبحان اللہ ادھر ویکھنا یہ اللہ اکبر کریم فرما دے نے ان لوگوں دے بارے دے اندر اللہ فرما دے نے جنہ نے ربنا اللہ آخ لیا ہے ثم استقبوا پھر اُدھے تے ٹٹ گئے پکے ہو گئے ایدے بعد اللہ دا اعلان ان لوگاں دے بارے اندر فلا خوف علیہم انہاں نو اپنے بارے چ وی ڈر نہیں رہا اور جنہ دا درد دل اندر رکھ دے نے ولا یحزنون انہاں دے بارے اندر وی ہن انہاں نو خوف رکھن دی دوسریاں دے بارے اندر وی ڈرنے دی لوڑ نہیں ہے جننے اے بات آکھ لئی ربن اللہ پھر دے تو بعد انج کہہ کے نبھا چھڑیا تم مستقامو اللہ فرما دے نے اولئک اصحاب الجنہ اے ہوئی تے لوگ نے جڑے جنت والے نے اصحاب والے اولائکا یہی لوگ اصحاب الجنہ نال فرمایا ایک دو دن واسطے جنت دا داخلہ نہیں دنیا والے اپنی مرضی نہ رب دے شریک بن کو جنت دنیا تے بنائی پھرن جنت دے جنت دیا موریاں دروازے دنیا تے کھول دے پھرن نانا سونیا اوتے جناب داخلہ بھی تے خارج جا بھی کوئی بڑی جاندہ ہے کوئی نکلی جاندہ ہے مارا کھا کے ڈنڈے کھا کے دروازے تو داخل ہوئی جاندے نے جیڑی اللہ نے جنت بنائی ہے وہ زمین تے نہیں فلکا تو پار اللہ دے عرش دے نیچے اس جنت دے اسی لوگ متلاشیاں جتھے میرے ویر آکھیا جائے گا زمنن بات ہو گئی جنہ لوگانو کہا جائے گا اللہ دا اعلان ہوئے گا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا ایسے لوگ جڑے جنتی ہون گے جی میرے ویر جنتی لوگ جنت دے قریب لیاں دے جان گے نا جی فرمایا او جنتی کون ہون گے جڑے تقوی والے اللہ کولو ڈرنے والے لوگ اللہ نے جنتی لوگاں دا اعلان وی فرما چھڑیا اے نا نال ہی فرمایا اللہ سونے نے دیکھنا قرآن سننا جتھیاں دی شکل دے اندر گروہاں تے جماعتاں دی شکل دے اندر کیوں جی ٹولیاں دی شکل دے اندر ایویں جناب انہاں نوں جنت دے قریب لیاندا جائے گا اے گل غلط جنت عرش والے دی ہوے تے بندہ جنت جان والا لین حاضر ہویا ہوے اے تے ہو نہیں سکدا کیوں جی لین حاضر مجرم ہوندے نے جنتی تے بادشاہ ہوندا جنتی اور تسی کہو گے دلیل چاہیدی ہے ایتھوں ایویں کسے کہانیاں نہیں اس سٹیج تو جناب بیان کیتیاں جاندیاں آؤ دلیل اندر اللہ دا قرآن دوسرے مقام تو سماعت فرما لو فرمایا جنتی لوگ وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ خطیب دے اشارہ تدا باد وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ ملک فرمایا نعیما و ملکا کبیرا جب دیکھے گا وَإِذَا رَأَيْتَ ہاں جی ثم رأیتا اور پھر دیکھے گا مطلب کی جدر بھی نظرہ دڑائے گا جنتی بندہ فرمایا نعیما و ملکا کبیرا
نعمتائی نعمتات بہت بڑی سلطنت بہت بڑی بادشاہت سبحان اللہ جنتی تے بادشاہ ہوئے گا سبحان اللہ اس بات دا علم تو انو جڑا آخری درجے دا جنتی ہوئے گا فرمایا اس جنتی دا رقبہ کتنی بڑی جنت ہوئے گی جدے عمل سارے جنتیاں نالوں کٹ ہون گے روئے زمین نو ناپ لیا جائے اللہ اکبر اللہ اللہ اور دس گنا زیادہ رقبہ زمین نالو دس گنا زیادہ رقبہ ادنا درجے دے جنتی دی جنت ہوئے گی ایتھے تے تسی کہندے ہو نا سبحان اللہ کہن نال ایک ایڈے ایڈے وڈے درخت لگ جاندے نے 100 سال تک جے تھلے گھوڑا دوڑدا رہے تے او جناب سایہ ہی نہیں ختم ہوندا او دا تے ایڈے ایڈے درخت لگن گے کتھوں اے دنیا محدود دین تے اسی دنیا دے لوگ ہاں نا اوتھے بڑی جگہ ہے پاویں ساری زندگی تینوں 1000 سال زندگی مل جائے اور 1000 سال تو 24 گھنٹے سبحان اللہ ہی کہندا رہے تے اوتھے تاں وی درخت لگن نوں جگہ بچ جائے گی ہاں کڑی او کڑیاں چھاواں تیرے درخت انج کہن نال ہی ملن بننیاں نے نا جنہ چ سورج نظر نہیں آئے گا بات تو الگ کے لمبی ہے میں صرف اتنی بات کہہ رہا تھا ادھر ویکھنا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا کہ گروہاں دی شکل دے اندر جماعتاں دی شکل دے اندر جنتی لوگ جڑے اللہ کولو ڈر کے زندگی گزار دے رہے تقوی والے لوگ روندے رہے اللہ دے حضور اکھاں چوں آنسو بہان دے رہے انج دے لوگ آن کے جتھیاں دی شکل دے اندر حتی اذا جاؤوہا جوں ہی جنت قریب آن گے وفتحت ابوابہا جنت دے دروازے کھول دیتے جان گے انہاں نوں ایک سیکنڈ جنت دے دروازے دے سامنے انتظار نہیں کرنا پے گا بادشاہاں دا کوئی انتظار انہاں بادشاہاں نوں انتظار نہیں کرنا پیندا لوگ انتظار کردے نے پہلے ہی دروازے کھول کے پہلے ہی سجا کے لوگ کھڑے ہوندے نے انتظار اندر کیوں جی جنت دے دربان او سوڑیا تو بادشاہ جنت دا پوری بادشاہ جد جنت تے جائے گا اور دربان انتظار وچ کھڑے ہون گے سبحان اللہ جی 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 حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین جی جی ہو جاؤ داخل ہمیشہ ہمیش واسطے داخلہ جنتی اندر داخلہ داخلہ ہی داخلہ ہے خار جاتے ہے ہی نہیں دنیا والے جڑی جنت بنان رب دے شریک بن پاکستان دی سرزمین تے او داخلہ بھی تے خارجہ بھی داخل ہوندیاں ویلے بھی ڈنڈے تے نکل دیاں ویلے بھی ڈنڈے اللہ اکبر لیکن جنت جڑی عرش والے نے بنائیے سلام علیکم دربان کہے گا سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین ہمیشہ ہمیشہ رہو پکے بگے میں عرضائیں لا رہا سا میرے ویر غور فرما دیاں چلا جانا یعنی جنت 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 نا اللہ کریم نے فرمایا خالدین فیہا ادھے اندر ہمیشہ ہمیشہ رہن گے جزا بما كانوا يعملون اے جے تواڈے عملاں دا بدلہ عمل تواڈے عملاں دا بدلہ اللہ کریم نے تانوں عطا فرما چھڑیا اے جی جی میں عرض کرنا چاہنا میرے ویر غور نال سماعت فرمانا اللہ کریم فرما دینے اے دیکھو جنتی لوگ ایک میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی آ کے عرض کر دینے سونیو مینو ایہو جیا مسئلہ بتلاؤ خباب بن ارت میرے نبی دے صحابی
نبی نے آندے نے اللہ دے نبی جی اج دا مسئلہ دسو پھر مینو ہور کسے کولوں مسئلہ پوچھن دی لوڑ نہ پوے اللہ دے نبی نے فرمایا ایک باری زبان وچوں توحید دا اعلان کر دے پھر دے تے ڈٹ جا عربی دے حدیث دے الفاظ نے فرمایا قل آمنت باللہ ثم استقم انج کہہ دے کہ آمنت باللہ میں اللہ پر ایمان لایا بس پھر دے تے ڈٹ جا جناب جسم دے ٹکڑے کر دیتے جان مال تے اولاداں سامنے برباد کر دیتیاں جان اولاداں نوں ذبح کر دیتا جائے مال کھولیا جائے تیری دنیا برباد کر دیتی جائے مگر تم مستقیم پکیاں ہو کے بکھا دے سونے آ بس تیرے واسطے جنت تین ہور کو مسئلہ پوچھن دی لوڑ نہیں ہے اللہ کریم نے قرآن مجید اندر بڑے ہی پیارے انداز نال عرش والے نے اعلان فرمایا ام حسبتم ان تدخلوا الجنة ولما یأتکم مثل الذین من قبلهم اللہ کریم نے فرمایا مثل الذین خلو من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا پر اللہ جی جی اللہ فرما دینے تسی لوگاں نے گمان کر لیا ہے کہ جنت ایمی مل جائے گی نا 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 ام حسبتم ان تدخلوا الجنہ فرمایا تسی لوگاں نے گمان کر لیا ہے کہ جنت ایمی مل جائے گی ولما یاتکم مثل الذین خلو من قبلکم حتیٰ کہ تواڈے تو پہلے انج دے لوگ بھی گزرے نا مستہم البأساء والضراء انہاں نو ازمایا گیا تکلیفاں نے گھیر لیا اور بڑیاں اللہ تے ازمائشاں آئیاں حتیٰ کہ وزلزلو دوسرے مقام تے فرمائے زلزلو زلزالا شدیدا ہلا دیتے گئے جھنجھوڑ دیتے گئے اللہ اکبر اللہ اللہ فرمایا وزلزلو انہاں نوں ہلایا گیا جھنجھوڑیا گیا جویں زلزلہ ہیٹھلی اتلی مچا دیندا ہے اسی طرح انہاں تے ازمائشاں آئیاں امتحانات آئے حتی یقول الرسول والذین آمنوا معہ متى نصر اللہ حتیٰ کہ اللہ دا نبی وی نبی دے نال ایمان لیان والے وی بول اٹھے ہاں جی متى نصر اللہ تیری مدد کدو آئے گی ادھر عرشاں تو جواب آندا ہے اللہ بس بس سونے من گئے ہاں ذرا ٹھہرو تے صحیح ماڑا جہ حوصلہ تے کرو ان نصر اللہ قریب اللہ دی مدد آئی لو آئی کی آئی اللہ دی مدد جی جی آئی کی آئی پریشان نہیں جی ہونا جی اللہ اکبر اللہ سورہ عنکبوت دے اندر اللہ کریم نے اس بات نو اپنے اس انداز نال بیان فرمائے حسیب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون لوگ ایہو گل خیال کر کے گمان کر کے بہ گئے نے
ہیں جی جناب کے ایویں چھڑ دیتے جان گے فلا ہم ہم لا فہم لا یفتنون وہم لا یفتنون کہ انہاں نو ازمایا نہ جاوے اے نہیں ہو سکدا کہ لوگ گمان کر کے آکھن آمنا لوگاں نے گمان کر لیا اے نا کہ جناب احسیب الناس ان یترکو ان یقولو آمنا بس اتنی گل تو چھٹی مل گئی چھڑ دیتے گئے جنت دے وارث بن گئے وَهُمْ لَا يُفْتَنُونَ کہ انہاں نوں ازمایا نہ جاوے جتے ہو نہیں سکدا اللہ اکبر وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ اللَّهُ مَن الْكَاذِبِينَ اللہ فرما دینے نانا ضرور ان لوگاں نو اسی ازمایا جڑے تواڈے تو پہلے لوگ گزرے نے تاکہ ویکھیے اسی جان لئیے فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ تاکہ جان لئیے اپنے دعوے دے اندر آمنا کہن دے اندر توحید نو منن دے اندر کون سچا ہے تے کون جھوٹا ہے اللہ کہندا ازمائیے اسی زمان تو بعد جنت ملے گی اتنی پیاری جنت ہے نا ہر فرمایا اس واسطے اسی ازمایا کرنے آ کہ کون دعویٰ کرن والا اندروں دعویٰ کردا ہے کون زبان دے اتوں تو لا الہ الا اللہ لا الہ الا اللہ کون جناب صرف زبانی زبانی رٹ لائی جاندا ہے اللہ اکبر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی میرے نبی دی خدمت اندر حاضر ہوئے عرض کردے نے بھی حدیث بخاری دی موجود ہے میرے نبی فرما دے نے میرے نبی دی خدمت اندر صحابہ حاضر ہوئے اللہ اکبر خباب بن ارت رضی اللہ تعالیٰ نو بڑیاں تکلیف آئیاں تے ایہو جیاں گلاں وی پوچھتے نے خباب بن ارت ہی پوچھتے نے عرض کردے نے یا رسول اللہ نال ہور وی صحابہ موجود نے کہندے نے اسی اللہ دے نبی نو آکھیا اے پیارے نبی جی مصیبتاں نے پریشانیاں نے ازمائشاں نے نڈھال کر چھڈیا اے ادھروں تکلیف ادھروں بھوکاں ادھروں جناب مشرکاں کافراں دیاں ماراں اللہ دے پیارے نبی جی پیارے محبوب تو آئی فرماؤ اللہ کریم اپنی رحمت نال سانو ہاں جی انہاں تکلیفاں تو نجات دے دےوے میرے نبی سونے نے فرمایا مٹھڑیو پیاریو ایڈی جلدی گھبرا گئے ہو حالانکہ تواڈے تو پہلے کہیں دا بندہ بھی گزریا ہے جنوں زمین اندر گڈ دتا جاندا سی زمین اندر گڈ کے او دے سر دے اوتے آرا رکھ کے او دے جسم دے دو ٹکڑے کر دیتے جاندے سن اور لوگے دیاں کنگیاں دے نال او دے جسم ہڈیاں تو گوشت نو جدا کر کے رکھ دیتا جاندا سی تار تار جسم نو کر دیتا جاندا سی ایڈیاں بڑیاں تکلیفاں وی انہاں نو اللہ دے دین تو نہ ہٹا سکیاں اے جے ثم استقاموا فرمایا جڑے لوگ استقامت اختیار کرنے والے اس قدر استقامت اختیار کر دینے اللہ اکبر اللہ اللہ انہاں دے بارے دے اندر ایک ایسی خاتون ہے جڑی وقت دے فرعون دی گھر والی ہے بی بی آسیہ محترمہ ادھروں جناب انہاں نے کلمہ جو پڑھ لیا ہے ہیں جی فرعون کھار آیا غصے نال لال پیلا ہو کر کے کہندا ہے بابا جی علی محمد سمسام جس تقریر اندر نہ آون تے آواز آواز جچدا تے پھبدا ہی نہیں ہے بابا جی کی کہندے نے ہاں جی فرعون بولیا غصے اندر کہندا گھر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی جان لئی بدن وچ میخاں تو جریں گی وچ حیاتی ساری تڑپ دی مریں گی
تینوں چھڑانا کسے نہیں آج کہندا تینوں میری گل مننا ہوئے گی انا ربکم العالی میں وڈا رب موسیٰ دے رب دا انکار کرنا ہوئے گا ہنجی جناب گاسیا کہندی میں نہیں شرک کمامنا نال کفارا میں نہیں دوزخ نو جامنا دکھ پہنچا لو جیڑا تسا پہنچاونا دکھ پہنچا لو جیڑا تسا پہنچاونا جان دی لوڑ مینو نہیں حضرت بی بی آسیہ انہوں لٹا لیا گیا ہے لباس فاقرہ اتار لیا گیا ہے قیدیاں والا لباس ملکہ محترمہ نو پہنا دیتا گیا ہے زندہ جسم اندر میخاں گڑیاں جا رہی نے اور زندہ جسم تے ہڈیاں دے اندر میخاں نال سرا کیتے جا رہے نے اللہ اکبر اللہ اللہ آسیہ تاوی کہندیاں پیاں نے ایتھے بابا جی کہندے نے آسیہ کہندی میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا دکھ پہنچا لو جیڑا تساں پہنچاونا جان دی لوڑ مینو نہیں ادھروں مارا پی رہیاں ادھروں بی بی آسیہ محترمہ دعا کر دیاں نے اللہ دے انہاں اللہ کریم نے انہاں جملیاں نو اپنا قرآن بنایا کہندے نہیں کہندیاں نے ربی بنی لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین حضرت آسیہ کیویں دعاواں کردیاں پیاں نے ادا ترجمہ انہاں ایتھاں دا آسیا دی بولی دا میں آپ کیتا اے اللہ اکبر آسیا کہندی رب سن دعا توں رب ابن لی عندک بیتا فی الجنہ اللہ میرا گھر جنت اندر بنا دے جنت کے دے گولے اللہ دے گولے میں تے جملے بولے کدی کدی میں کوشش کرنا تے کوئی جملہ بن جاندا ہے ورنہ میں شاعر نہیں اللہ اکبر میں لکھے آسیہ کہندی رب سن دعا توں فرعون لعین کولو جان چھڑا توں اپنے کول میری جگہ بنا توں دنیا دی لوڑ مینو نہیں اللہ اکبر اللہ جی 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 میرے پیارے ویر اے جے جنہ دے بارے اندر قرآن بولے اے الذین قالوا ربنا اللہ ثم استقاموا استقامت فی دین جان دے انہاں ایک حضرت عبداللہ ذوالبجاد ہیں میرے نبی دے صحابی نے کلمہ میرے پاک محمد رسول اللہ دا پڑھ لیا ہے ادھروں چچا ایدی کفالت دے اندر دا بھتیجا رہندا ہے اے عبداللہ ذوالبجاد ہیں دا نام عبدالعزا ہے دور جاہلیت اندر یعنی عزا بت دا بندہ یعنی اللہ اکبر عبداللہ ذوالبجاد ہیں انہاں نے کلمہ جو پڑھ لیا ہے چچے نے دیاں نگرانیاں سخت کر دیتیاں تکلیفاں ودا دیتیاں نے تسی کو گئے چچا ایدی کفالت کیوں کر دائے ایدی جناب والد گرامی بچپنے چ بہت ہو جاندے نے ایدی والدہ نال ایدے چچے نے نکاح کیتا ہے ایدی تربیت اندر رہندا ہے اور جناب بکریاں چارتا ہے مال بنی بہت زیادہ بدھارا ہو گیا ہے مگر ایک دن کہندا چچا دل نہیں کردا اندر ہور ہوئے تے باہر ہور ہوئے ایو جی منافقت مینوں نہیں ہوندی میرا دل نہیں لگدا مکے دیاں گلیاں چ میں رہ نہیں سکدا میں مدینے والی سرکار جناب محمد دا غلام ہاں
میں جانا چاہنا مدینے وال جانا چاہنا مدینے دا راہی بننا چاہنا یہ کہندا ہے نا نا انکار کردا رہے ایک دن کہندا ہے چلو مال سارا مینو دے دے میرے کول رہ کے کمایا ہے چل ایویں ہی چلا جا جان لگے تے کہندا کپڑے بھی اتار دے جسم دے کپڑے بھی اتار لے گئے رات دے اندھیرے دے اندر دوڑیا دوڑیا جا کے دروازے تے دستک دیندا ہے امی دروازہ کھولن واسطے آئی کہندی کہندا امی دروازہ نہ کھولی میرے چچے نے میرے نال اجداشر کیتا ہے مینو کوئی کپڑا ہی دے ماں نے ٹاٹ ہاتھ اندر آیا وہ چک کے باہر سٹیا ہے پردے اندر ہو گئے انہیں دو حصے کیتے ایک لک نال لپیٹ لیندا ہے دوسرا کندھے تے سٹ لیندا ہے تے مدینے دا مسافر ہو گیا اے جے مدینے دا راہی اے جے مدینہ منورہ نو جان والا مدینے دا مسافر تے تے میرے ویر نانا محسوس نہیں کرنا چل مدینہ تے جناب المدینہ ہے جی اکھاں بند کرو کہندے نے چل مدینے جاندے پے ہیں استغفر اللہ معاذ اللہ یہو جے بہرو پیے تے مداری پتہ نہیں دنیا چ کدوں تک زندہ رہن گے میرے پیارے ویر اگر اکھاں بند کرن نال مدینہ لب جاندا تے حضرت عبداللہ بزل بجا دین اے کئی سو کلومیٹر دا سفر بھکیاں ترایاں کپڑیاں تو بغیر کدی وی نہ کر دے نا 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 سونے آئے تم پہلو پیا پانے مداری والا تماشا ہے یہ دے اندر کوئی حقیقت نہیں اکھاں کھلیاں رہن مدینے دے سفر دیاں صعوبتاں برداشت کردا رہے پھر سونے نبی دا دیدار ہوے تے لطف آندا ہے ایتھے فراڈ نہیں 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 ایتھے جناب کوئی ایسا تماشا نہیں چلے گا اے دیکھو حضرت عبداللہ ہیں جی زل بجا دین دا پہلا نام عبدالعزہ سینا سفر کردا مانو آخری سلام کہہ کے چلا جاندا ہے کہندا ہے کروڑوں ماما ایک پاسے تے سونے محمد دی جھلک ایک پاسے تاوی آپ کا دان نہ ہوئے اس واسطے جناب چلدا چلدا جو تم مدینہ منوراج پہنچیا رات تہجد دا ویلا ہون والا ہے مسجد دی دیوار نال دروازے تو باہر ٹیک لا کے بہ گیا ہے ہونٹ سچے ہوئے جنہ چو خون سمدا ہے خون چلتا پیا ہے پیر سجے ہوئے تھا پاپنے ہوئے سفر کر کر کے پتھر وج وج کے یہ اتھے پہنچے نے تے اللہ دے نبی تہجد دی نماز واسطے آئے دروازے نال ٹیک لا کے ایک نوجوان بیٹھا ہوا ہے آپ نے فرمایا تو کون کہندا حضرت میں عبدالعزہ اللہ دے پیارے نبی نے فرمایا تیرا نام اج دے بعد عبداللہ ہے تو عزہ دا بندہ نہیں میرے نبی نو ساری داستان سنائی ہے میرے نبی نے آخیا عبداللہ زل بجا دین دو ٹاٹا والا عبداللہ دے اس عبداللہ زل بجا دین دے والد دا نام شاید ہی کوئی جاندا ہوئے مینوں ہی نہیں پتا واللہ عبداللہ زل بجا دین میرے نبی دی زبان چو نکلے ہوئے جڑے القابات نے انو ملے نے دو ٹاٹاں والا عبداللہ ایڈے مشہور ہوئے زل بجا دین کہو تے تام یہ ہوئی عبداللہ مراد ہون گے زل بجا دین دو ٹاٹوں والا عبداللہ اللہ دے پیارے نبی نے فرمایا مسجد کھولی اندر لے گئے نماز تو بعد پیارے نبی فرما دے عبداللہ تو ساڈے کول ہی رہا کر اصحاب صفا دے اندر داخل ہو گئے اوتے ہی قرآن سکھ دے نے قرآن پڑھ دے نے اچھی آواز نال جو جذبے نال نواں نواں ملیا ہے دین سبحان اللہ محنتاں نال ملیا ہے نہیں نہیں اے بجرمار وراثتی طور تے نہیں مسلماناں دے گھر جم پے جو مرضی کریے تے مسلمان نا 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 سونیا اے نواں نواں دین ملیا ہے بڑی تڑپ ہے بڑا جذبہ ہے جویں بلال اچھی آواز نال کلمہ پڑھ دے استقامت ملا بلال دی استقامت دا وی ٹچ دے آنگا ویسے تے الگ میرے عنوان نے نہ کئی کئی گھنٹے آندے اللہ دے فضل نال لیکن ادھر ویکھنا میں جڑی بات عرض کر رہا سا اوتھے ہی قرآن پڑھ دے نے اک دن اچھی آواز نال قرآن پہ پڑھ دے نے حضرت عمر فرماندے نے عبداللہ لوگ دی نماز اندر خلل آندا ہے ہولے قرآن پڑھ لیا کر حضرت عبداللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اتنے پیارے زل بجا دین سے آبی نے نا میرے نبی نو پتا چلے اللہ دے نبی نے فرمایا عمر
عبداللہ عبدال بجا دینو کچھ نہ آخیا کر انو دی حال اے دے حال تے چھڑ دے انو تے دے رب نے بھی نہیں پوچھنا جڑا میری اور میری خاطر اللہ دی توحید دی خاطر جسم دے کپڑے بھی نہ لے کے نہیں آیا میرے نبی فرما دینے نو تیر رب بھی نہیں پوچھنا تو کون ہوئے عمر عبداللہ نو پوچھن والا جی میں دل کرے عبداللہ دا ہوئے ہی پڑے جی میں دا روح راضی ہوندا ہے ہوئے ہی بلند آواز نال پڑے تسی اپنی نماز دا فکر آپ کرو گو جی اللہ اکبر اللہ جی میرے ویر اونا لوگاں دے اندر جنہ دے پارے اندر قرآن گواہی دیندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اللہ اکبر اللہ اللہ استقامت فی الدین والا یہ لفظ پڑھ لینا سوکھا ہے میرے پیارے ویر توجہ تے فرما دیا چلا جانا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ دا قرآن پڑھ کر کے انج دسے آئے نا اللہ دے پیارے نبی فرما دینے حبیب نجار دیاں حبیب نجار دیاں گلنا جی جی قرآن اندر اللہ کریم نے بیان فرمائی ہے ایک تے حبیب بن زید جے دا تذکرہ دنا طالب علم نے اپنے محبت رسول والے خطاب اندر بیان فرمایا ہے بیان کیتا ہے دوسرا اے جڑا میں استقامت فی الدین والے مضمون بیان کرنا چاہنا ہے اے حبیب حبیب نجار لوہارا درخانا کرنے والا مزدوریاں کرنے والا حبیب نجار انہیں جناب کلمہ پڑھیا ہے اللہ اکبر اللہ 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 کلمہ پڑھ لیا تے لوگ دے مارن دے در پے ہو گئے جناب دوڑے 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 اے دوڑے تے اللہ دا قرآن بن جاوے وجاء من اقصى المدینة رجل یسعى دوڑیا دوڑیا شہر دے پر لے کنارے تو آیا لوگ انہوں پکڑ لیندے نے تے مار دینے کہندے نے اتبعوا من لا یسألکم اجرا وهم مهتدون اونا دی تبا کرو جڑے تواڈے تو مزدوریاں نہیں منگ دے معاوضے نہیں منگ دے اور ہدایت دی طرف رہنمائیاں کر دینے ہدایت والے بھی لوگ نے نا الغرض جناب ایویں اسے ویلے باز کرن لگ گیا اللہ دا ولی ادھر مارا پی رہی ہیں کہندے نے ایک اللہ دا نام لین والے آ حبیب تینو چھڈنا ہوئے گا توحید نو مگر استقامت تیری زیادہ ہے وما لی عبد الذی فطرنی وإلیہ ترجعون کہندے نے مینوں کی ہو گیا ہے میں اس اللہ دی عبادت نہ کراں جنے مینوں پیدا فرمایا ہے او دی طرف ہی لوٹ کر کے جانا ہے کہندے نے نا اللہ نو چھڑ کے ہو جیاں نو نہیں پوجیا جاندا جڑے ذرہ برابر نہ نفع دے مالک نہ نقصان دے مالک نے نہ اور نہ وہ ہدایت ہی دے سکدے نے نہ اگر میں انہاں لوکاں دی عبادت کراں انہاں پتاں دی پوجا کراں انی ذل فی ضلال مبین میں تے پھر واضح گمراہی اندر چلا جاؤں گا کہنے انی آمنت بربکم نہیں سمجھے اس بندے دا باز مارا پی رہیاں ایویں زمین تے لٹا لیا گیا ہے تے جسم تے پیٹ تے چڑھ کر کے اچھلیا تے کدیا جا رہا ہے اتنی زیادہ تکلیف آئیاں دیاندیاں پئیاں نے لیکن بندہ تو عید اندر ایڈا پکا ہے او دی زبان چو نکلتا ہے کہندا ہے میں اللہ دے علاوہ انہاں لوگاں دی عبادت کراں یا انہاں بتاں دی پوجا کراں جڑے نہ نقصان دے مالک نہ نفع دے مالک نے ذل فی ضلال مبین اس وقت میں بازے گمراہی اندر چلا جاؤں گا ہیں جی دور دی گمراہی اندر چلا جاؤں گا کہ کہنے انی آمنت
بربکم. میں کوئی نمی گل نہیں جے کرتا، میں تے تہاڈے رب تے ایمان لے آیا. رب تو اڈا بھی تے وہ کیسا آواز ہے، کہندے نے میں تے او مارنے والے او، ہنجی میں تے تہاڈے رب تے ایمان لے آیا. فاسمعوا، میری گل غور نال کیوں نے جے سن دے، مگر مشرک دی مت ماری ہوندی او تے شرک تے کفر اندر ایڈے پچ چکے نے نو مار دے نے، اے دے جسم تے چڑھ کے اے دی آنتڑیاں باہر نکال دین دے نے نا. اس ویلے اللہ دا ولی، اللہ نے اپنے پیارے نو جنت وکھا چھٹی، اجے تک سا جا رہے نے، اجے تک دنیا تو رخصت نہیں ہوئے، شہید نہیں ہوئے، لیکن اللہ نے اپنے بندے دیاں ساریاں رکاوٹاں سامنے دور کر کے پردے ہٹا کر کے اللہ نے دی عرش دے نیچے جڑی جنت بنائی، ہو جنت وکا چڑی. جنت نو ویکھ کے کہندے کیلے ادھر آباد آدھی عرش والے دی، اے جنت ویکھ رہا ہے حبیب نچار، ادھر آباد دیئے قیل دخل الجنہ، سونے آ جنت اندر داخل ہو جا. قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی. حضرت حبیب نچار کہندے اس ویلے جدو دم رخصت ہو رہے نے، جنت ویکھ رہے نے، جنت دیاں خوشخبریاں سنا دیتیاں گئیاں، بلکہ جنت وکھا دیتی گئی اور حکم ہو گیا ہے قیل دخل الجنہ. اس ویلے جنت ویکھ کے اپنی قوم دا پھر بھی خیال کرتے ہیں، کہنے قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعل من المکرمین. کاش کہ میری قوم جان لینتی کہ میرے رب نے مینو کیوں بخش چھڈیا ہے، توحید دی وجہ تو میرے رب نے مینو بخشیا ہے. اے کاش کہ میری قوم جان لینتی بما غفر لی ربی. میرے رب نے مینوں کیوں بخش دیتا ہے، میری قوم نو پتا چلا جاندا، او بچا چل جاندا، او جعلنی من المکرمین. میرے اللہ نے مینوں چنگے لوگاں اندر، پاک لوگاں اندر، مکرم عزت والے لوگاں اندر کیوں شامل فرما چھڑے آئے. میری قوم نو پتا چل جاندا، او بھی اس توحید نو اپنان واسطے ماری ماری پھر دی. ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة. جی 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 میرے پیارے ویر، جس طریقے نال ادھر ویکھنا ذرا غور کرنا، رہ نہ جاوے کدھرے میرے بلال دی استقامت، پھر میرا مضمون تے ادھورے تمہیں ادھورا رہ جائے گا. سیدنا بلال نے کلمہ پڑھیا، احد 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 دیاں فجناب صداواں بلند کر رہے نے، ادھروں فرعون، ہاں جی جناب اے حضرت بلال دا جن میرے نبی دا جڑا فرعون ہے، وقت دا فرعون ابو جہل تے امیہ فرائی نے فرعون دے اندر داخل لینا، ادھروں امیہ جدا غلام بلال ہے، امیہ جدو گھر آیا بلال کلمہ پہ پڑھدا ہے، اس سے اندر آ کے کہندا ہے کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نوں اناج کھوایا میں، بن گیا اے مومن اج پتا اے پایا میں. حضرت بلال اگوں آغاں پکار دا نام محمد والا،
کال جے ٹھار دا نام محمد والا حضرت بلال کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی کہندا بلال کی کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت عبادت دی پا لئی پلے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا حضرت بلال پکڑیا جاتا ہے کدی ریتاں تے گھسیٹیا جا رہے ہے کدی پتھراں تے گھسیٹدے پھردے نے بابا جی کہندے نے ریت تے پتھراں اُتے پھرن گھسیٹ دے بدن تے داغ پے گئے جویں پھل نے چھیٹ دے درد مند دل ویکھ اکھاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ٹولا ہرگز کفار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال نو پکڑیا جاندا ہے سارے سردار مل کے بلال نو مار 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 کر کے ادم ہویا کر دیندے رے ہن کہندے نے بلال تیری سزا نہیں مکی تھک گئے ہاں اسی دم لے لئیے سائی کڈ لئیے پھر تیری خبر لے لینے ہاں یا تے جان تو مکا دیاں گے جان تو ہاتھ دھونا پے گا یا پھر نبی محمد دا کلمہ چھڑنا ہوئے گا حضرت بلال کی کہندے تھے پھر میرے تو جملے بنے کہندا بلال سن لو سرداروں کو بار دیو پاویں ہن مینو تسی جان تو مار دیو کہندا بلال سن لو سرداروں کو پار دیو بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو پر میں نہ جے ہار مننا دلوں وسار دیو کلمہ توحید والا رہنا پکار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے میرے نبی نے حالات سنے تکلیفاں ویکھیاں اللہ دے نبی حسرت نال کہن لگے لو کان عندنا مالا اشتغینا بلالا اگر میرے ساڈے کولے مال دولت ہندی بلال نوں مولی خرید لیندے حضرت ابوبکر نے سنیا میرے نبی دے آنسواں والا یہ جذبہ تے میرے نبی دی دعا سنیے نا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا خیال سنیا ہے اللہ اکبر پیارے حضرت ابوبکر نے بلال نوں خرید کے اللہ دے نبی کو لے آئے سونے آپ بلال آزاد امیہ دی غلامی چو بلال تہاڈا ہو گیا ہے میرے نبی نے فرمایا میں محمد تے غلامیاں تو آزادیاں دلوان آیا میں بھی بلال نوں آزاد کرنا بلال آزاد ہے حضرت بلال رضی اللہ تعالی ان لوگوں کے اندر شامل ہو گئے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر گلاں تے مکنی ہی نہیں استقامت فی الدین والا مضمون کدو مکن دے آندا ہے میں جناب اس مضمون دے اندر بلال دا ذکر کراں کہ صہیب دا کراں میرے ویر یا پھر عمار دا کراں یا انہاں دی والدہ سمیہ دا کراں یا سمیہ دے شوہر یاسر دا تذکرہ کراں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے جو دین قبول کرنے والے کلمہ پڑھن والے ایمان لے آنے والے توحید اور رسالت نمنے والے استقامت دے عنوان تے بڑے بڑے لوگ نے
جنہ دے ابو فقیہ دا تذکرہ کراں یا جناب پیارے ہنجی خباب بن عرب دا تذکرہ یا قضا کا تذکرہ کراں یا تکلیفہ دین واسطے اٹھانے والے سیدنا عثمان دا ذکر یا پیارے ابو بکر نو جڑیاں ماراں پیاں رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن مسعود دا تذکرہ کراں یا زبیر بن عوام دا کراں میرے ویر ایتھے سارے دے سارے لوگ کدھرے زید آن گے زید جناب کدھرے سعید بن زید آن گے جنہاں نو حضرت عمر نے رسیاں نال بن دتا سی اللہ اکبر اللہ اپنے بہنوئی اور فاطمہ نو مارن واسطے اگے ہوئے ماریا وی فاطمہ نو مگر اے توحید اپنا چکے سن ان لوگاں دے اندر اپنا نام لکھا چکے سن جنہاں دے بارے اندر عرش والا بولے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا واہ قرآن تیری عظمت تو قربان جائیے الغرض میرے پیارے ویر اتنے عظیم لوگ سننا اللہ اکبر اللہ اللہ بخاری شریف اندر حضرت عیاش بن ابی ربیعہ دا جناب او تذکرہ موجود ہے سلمہ بن حشام دیاں تکلیفاں دا تذکرہ موجود ہے پھر میں کیدہ کیدہ نہ لواں میں تین سارے ہاں دے بارے دے اندر انج کیوں نہ کہاں آزمائش کے لپکتے ہوئے ہم گاموں میں تاریخ نے ان کے نشانات قدم دیکھے ہیں تختہ دار پہ آئے تو اسے چوم لیا ایسے جیدار بھی تاریخ نے کم دیکھے گئے اللہ اکبر اللہ اللہ ان لوگوں دے بارے اندر اتنا زیادہ اللہ نے انعام فرمایا ہے اللہ فرما دینے جڑے لوگ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ اے ہو جے لوگاں نوں آواز لگ دیئے نُزُلًا مِنْ غَفُورِ الرَّحِيمِ ہن تسی مہمان ہوو گے اللہ کہندے نے مہمان نوازی غفور رحیم میں رب دی طرف ہوئے گی میں تو میزبان ہوں گا اللہ کہندا تسی میرے مہمان ہو گے ہیں جی بس پھر ہمیشہ ہمیشہ اللہ نے اعلان فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَحِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ جو تہاڈا جی چاہے گا ہن سونے وہ ملے گا دنیا تے میری مرضی دے مطابق زندگی گزار کے آئے ہن مرضیاں تہاڈیاں چلن گیاں پوریاں میں رب کراں وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَحِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك رسوله الكريم ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضنا ومرض المسلمين أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين ساڈے چھوٹے بڑے گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں پریشانیاں دور فرما جتنے بیمار نے اللہ
انہاں سارے بیماراں نوں صحت کاملا جلاتا فرما اللہ میرے پیارے عمران برخوردار دیاں سمینتاں نوں اللہ اپنی رحمت نال قبول و منظور فرما جامع مسجد نذیر نوں اللہ سارے پیارے نذیر واسطے صدقہ جاریہ بنا دے اللہ اللہ یا اللہ اس مسجد نوں رہندی دنیا تک آباد فرما اللہ جڑے جڑے دینی اداریاں نال تعاون فرما دے نے اللہ انہاں دے گھراں نوں جنت چ آباد فرمائی دنیا چ وی اللہ آباد رکھی یا اللہ اللہ سونے آ میرے مرکز الحرمین یونیورسٹی والے مرکز نوں اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما یا اللہ جن جن لوگاں دے تعاون نال ہو رہے نے اللہ سارے دے رزق اندر مال اندر آل اولاد اندر برکتائی برکتاں عطا فرما اللہ اللہ سونے آس غیب دے خزانے چو ساڑی مدد فرما اللہ ساڑے نال راضی ہو جا اللہ اپنے بندے نوں پریشان نہ کریں اللہ گناہگاراں خطا کاراں سی مگر تیری رحمت دے طلبگاراں اللہ سونے معاف فرما دے اللہ ساڑے نال راضی ہو جا اللہ سونے جدو تک زندہ رکھیں بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مردے ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي